احسان واعظ شیر بیاں حضرت مولانا قاری اسد اللہ صاحب ساڈے واگا ٹون دے امیر مرکز جمعیت اہل حدیث لاہور سٹی دے حضرت مولانا مشتاق فروقی صاحب اور اسی طرح حضرت مولانا ابراہیم سلفی صاحب حافظ عبدالرؤف صاحب عبدالرحمان ظاہر صاحب اللہ تبارک و تعالیٰ انہاں دا آنا قبول و منظور فرمائے اسیں دلاں دی اتھاہ گہرائیاں تو خوش آمدید کہنے ہاں ہون صرف پانچ منٹ واسطے میں دعوت خطاب دیاں گا حضرت مولانا واعظ شریف بیاں قاری قرآن حضرت مولانا قاری ارشد ظاہر صاحب نو صرف پانچ منٹ واسطے وہ مائک تے تشریف لیان اور اپنے خیالات دا اظہار فرمان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ النبی الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم صدق اللہ العظیم. مختصر حمد و ثنا اور درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی پر. واجب الاحترام میرے نہایت ہی قابل قدر قابل احترام میرے معزز علماء کرام اور سامعین محترم جو مقام علی شان احباب دے سامنے بیان فرمایا, میری دعا ہے کہ اللہ رب العالمین اس عید دے تحت مینوں صحیح معنی دے اندر بیان کرن دی توفیق عطا فرمائے. حضرات و حاضرین, اللہ رب العالمین دے نال محبت اور اس دے پیارے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کتنی ضروری ہے, میں مختصر وقت دے اندر مختصر بیان کرن دی کوشش کراں گا. دعا ہے اللہ پاک صحیح معنی دے اندر بیان کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے رب العالمین نے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل کیتا قرآن. اللہ رب العالمین اعلان فرما رہے نے, فرمایا اے میرے پیارے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, محبوب سونے اپنی امت نو اعلان فرما دیو. جی جی میرے رب العالمین کے سیدھا اعلان فرما دیتا جائے. فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اللہ رب العالمین اعلان کر رہے ہیں کائنات دے لوگوں, اگر اپنے دل دے اندر تمنا رکھ دیو آرزو رکھ دیو اللہ دی رات اللہ دی ذات خوش ہو جائے, اگر اپنے دل دے اندر آرزو رکھ دیو اللہ دی ذات تہانوں قبول کر لے پسند کر لے, پھر میرے پیارے نبی دے نال محبت کریا جے اطاعت کریا جے فرما برداری کریا جے یا رب العالمین ملے گا کہ میرے پیارے رب العالمین
فرما رہے ہیں کائنات دے لوگوں میرے پیارے نبی دے نال محبت کرو گے میں اللہ راضی ہو جاؤں گا۔ حضرات و حاضرین، میں اپنے علماء کرام دی موجودگی دے اندر اس بات دا اظہار کر جاواں، اگر عالم دین دے نال پیار کرے گا پتہ نہیں اجر ملے گا یا نہیں ملے گا، کسے بزرگ دے نال پیار کرے گا پتہ نہیں اجر ملے گا یا نہیں ملے گا، کسے قاری تے عالم دے محدث دے نال پیار کرے گا پتہ نہیں اجر ملے گا کہ نہیں ملے گا۔ کائنات دے لوگو میرے پیارے نبی دے نال محبت کرو گے میرا اللہ اجر عطا کر دے گا۔ کون میرے پیارے نبی کہ جنہ دی شان ورگا میرے اللہ نے بنایا ہی کوئی نہیں، جنہ دے مقام ورگا میرے رب العالمین نے پیدا فرمایا ہی کوئی نہیں۔ کون میرے پیارے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام کہ جنہ نو اللہ دا پیار مل گیا، سونے مصطفیٰ دا پیار مل گیا وہ دنیا دے اندر بھی کامیاب ہو گئے، روز قیامت دا دن ہوئے گا پھر بھی کامیاب ہو جان گے۔ جنہ نو دنیا دے اندر میرے اللہ نے چن لیا، جنہ نے میرے اللہ دی محبت نو اپنا لیا، جنہ نے میرے مصطفیٰ دی محبت نو اپنا لیا، لوگ دنیا دے اندر او خوش نصیب لوگ بن گئے کہ جنہ نو میرے مصطفیٰ دا پیار مل گیا۔ کون میرے پیارے مصطفیٰ؟ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں ترجمانی کر جاؤں کہ جسے مل گیا ہے کملی والے کا دامن، اسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ جسے مل گیا ہے کملی والے کا دامن، اسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ اذان اسی کی، نماز اسی کی، اذان اسی کی، نماز اسی کی، جسے کملی والے کا دامن ملا ہے۔ اذان کہے جان نماز پڑھے جا، اذان کہے جان نماز پڑھے جا، سجدوں پہ سجدے صبح و شام کیے جا۔ اذان اسی کی، نماز اسی کی، اذان اسی کی، نماز اسی کی، جسے کملی والے کا دامن ملا ہے۔ فقیرانہ آئے صدا کر چلے، ہم تو تھے مسافر جو آپ کے لیے دعا کر چلے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔